ہاں جی، جی اسیں ابو جان نال شاپ تے، تے اسیں خرید و فروخت کرن آئے ساں۔ تے تہانوں اج دی ویڈیو کیویں لگی؟ جے ویڈیو چنگی لگی، ساڈے چینل نوں سبسکرائب کر دیو، لائک کر دیو تے بیل آئیکن کر دیو۔ دل کردا لائک کرو، دل کردا نہ کرو، دل کردا سبسکرائب کرو، دل کردا نہ کرو۔ کی کہندے نال ہی؟ ہاں جی، کہندا نا، دل کردا ساڈے چینل نوں سبسکرائب کر دیو، نہیں دل کردا نہ کرو، ساڈی کوئی انکاری نہیں ہیگی۔ دس سبسکرائب کر دیو گے تے دعا لبھے گی، نہ سبسکرائب کرو گے تے نہ دعا لبھے گی۔ ہیں علی؟ بس ایہی ہے۔ تے مونجی نی ساری کھاد کمپلیٹ ہو گئی سی تے اج دوائی اسیں لے گئے صرف نا جیہڑی کلے نوں، صرف نا کلے نوں صرف اسیں دوائی پائی ہجے کلے نوں۔ تے ہجے کلے نوں دوائی پائی ہے، ساڈے سارے ماشاءاللہ رہندے نیں، سارے کلے کمپلیٹ جیہڑے نا ساڈے سارے دوائی پان والے رہندے۔ تے اس کے سارے دوائی پاواں گے کل یا پرسوں نوں۔ ٹریکٹر جیہڑا ماشاءاللہ نا بور تے لگ چلا تے جاں ٹیوب ویل چلدا تے ساڈے سارے جیہڑے کلے آ نا مونجی دے بک ہو جان گے، بھر جان گے مونجی نال۔ تے الحمدللہ جیہڑی نا دوائی پا دیاں گے۔ ہن جیہڑی دوائی اسیں پا دتی، میں تے علی پا کے دوائی کلے نوں، تے پہلی دفعہ زندگی چ کھلاری دوائی، ویکھو کی حال ہوندا۔ تے لگدا تے اثر کرے گی، ہیں علی؟ پہلی دفعہ دوائی پائی ہے نا، کوئی نہیں ہیگا اجے۔ تے ٹریکٹر جیہڑا نا ٹیوب ویل تے لا دین لگے ابو ہونی، تے شام دا بڑا پیارا ویو آ رہیا سی، تے پنیری جیہڑی نا ساڈی ساری مل وک گئی ہے۔ تے ایہہ ہن پٹن آن گے، تے اسیں کہیا چلو اسیں دوائی دوئی پا دئیے۔ ایہہ نا کل نوں اپنے دوست نوں دتی ہے اک نوں، جیہنے مینوں موبائل لیا کے دتا، تے باقی جیہڑی ہے نا اک دو بندہ ہور ہے، اوہنوں دتی۔ تے ایہہ جیہڑی وگی ہے نا، ایہہ کیاری اسیں آپ لانی ہے، کیونکہ اسیں نا 2 کلے، اسیں 1.5 کلہ باہر کہیا، اسیں اوہ اسیں لاواں گے۔ تے شام the time ہو چلا سی تے ایتھے ولاگ دا کردے اینڈ۔ تے اج دوائی صرف کھلاری ہے تے قائد آباد گئے، دوائی دوئی لے کے آئے، بس اینا کو ولاگ بنایا سی۔ تے صبح دا ولاگ کوئی چج دا نہیں بنایا، تے جیہڑا چج دا بنایا ہن بنایا۔ تے میں تے علی، علی نے میرے نال چنگا ولاگ بنایا، علی میری ویڈیو بناندا رہیا تے میں آرام سکون نال دوائی کھلاردا رہیا۔ کیوں علی؟ ولاگ دا اینڈ کر۔ السلام علیکم، جیویں تسیں جاندے اسیں اج دا ولاگ شروع کرن لگے آں۔ شروع کر لیا، ختم ہی کرن لگے آ۔ شروع کر لیا، ختم کرن لگے، ہن تے ختم کرن لگے۔ دوائی لے کے فیر سوانخ نوں کھلاری ہے، فیر دوائی لے کے فیر او کہندے چلو فیر بور تے ٹریکٹر لانے آں، فیر پیٹرول بند ہو گیا سی۔ فیر بور تے ٹریکٹر لا کے تے ہن مدثر کہندا چل دوائی کھلارن جانے آں۔ اسیں دوائی کھلارن گئے تے میں ویڈیو بنائی، فیر ایہہ دوائی کھلاردا رہیا، پورے کلے نوں دوائی کھلاری۔ ایہہ دوائی کھلاری تے آہ ویکھو، آہ دوائی کھلار کے ہن اسیں گھر آ گئے آں تے ہن اسیں ولاگ دا اینڈ کرن لگے۔ تسیں ساڈے چینل شام پے گئی آ، ہجے پٹھے وڈھنے آ نا۔ ہاں جی، ہجے اسیں پٹھے وڈھ کے لیانے آ، فیر اسیں کتر کے فیر ڈنگراں نوں پانے۔ کتر کے، کتر کے ڈنگراں نوں نہیں پانے، کتر کے تے صبح ہی پاواں گے، ایہہ پٹھے وڈھ کے لیانے آ، کتر کے صبح پانے۔ پانی پونی ڈا کے، اندر بنھ کے فیر۔ ہاں، ہن ٹیوب ویل چلا دتا تے ساری رات ساڈی لنگھ جانی ہے ٹیوب ویل تے ہی۔ تے مونجیاں جیہڑیاں ساریاں ساڈیاں سکیاں پئیاں سی، اسیں کہیا چلو ایہناں نوں بھر لئیے۔ تے فی الحال دوائی رکھ کے تے پٹھے دا نبیرا کریے، پٹھے وڈھنے آں تے ولاگ دا اینڈ کرنے آں۔ اوکے، اللہ کر دے، اللہ حافظ۔ اوکے، اللہ حافظ۔ تیری ویڈیو بڑی چنگی آندی اج، ہیں؟ تے ساڈے چینل جڑے رہنا تے ساڈے سبسکرائب کرنا تے ہن میں سٹینڈ اج توں لے آندا، سٹینڈ تے بڑی چنگی ویڈیو بندی اے۔ اج توں میں سٹینڈ تے بناواں گا ویڈیو۔ اوہ اینا موبائل صحیح پھڑیا جاندا نا، ہور نا دل کردا ویڈیو بنان توں اج۔ تے سٹینڈ نا اوکا کنا صحیح بندا نے سٹینڈ the video. Stand تے اج بناواں گے ویڈیو کل توں۔ تے چنگے چنگے ولاگ آن گے۔ تے ضرور ساڈے چینل نوں سبسکرائب کرنا۔ دل کردا سبسکرائب کرو، دل کردا نہ کرو۔ ہاں جی، ہے نا؟ کہہ دے اک واری۔ دل کردا سبسکرائب کرو، دل کردا نہ کرو، اسیں کیہڑا تہاڈے ترلے کرنے۔ ایہہ ولاگ زیادہ لما ہو گیا تے فی الحال ولاگ دا اینڈ کرنے آں تے اوکے، اللہ حافظ۔ تے تہانوں ویڈیو چنگی لگدی، تسیں ویکھیا کرو، تے نہ جے نہیں ویکھنی تے فیر فیر کچھ نہ کریا کر۔ میرا ویڈیو ویکھو، لائک کرو، فیر سبسکرائب کرو، بیل آئیکن دا بٹن دباؤ، فیر ہور ویڈیو آن گے، فیر ہور ویڈیو ویکھیو۔ فیر ہور چنگی چنگی ویڈیو بناواں گے تے چنگی چنگی ویکھیو، کیہ حال ای؟ ہاں۔ ہاں، فی الحال اینیاں کوئی جنے جوگے آں، اینی کو ویڈیو بنا لیندے آں نا، ہالے جنے جوگے آں، اینی کو ویڈیو بنا لیندے آں۔ فیر جنے جوگے ہوواں گے، اونی ویڈیو بنا لاں گے۔ ٹھیک نہیں؟ جے تہانوں ویڈیو نہیں سی لگدی، سانوں کمنٹ تے دسو تے اسیں فیر ہور طرح ویڈیو بناواں گے۔ ہور تے کیہڑا دی طریقے باندر بن کے بناواں گے، ہیں؟ دس دا۔ یا تے باندر بن کے بناواں گے فیر دا۔ ہور طرح کی؟ ہور پٹھے پنگے لینے، پٹھے پٹھے۔ چلو، کر دے ولاگ دا اینڈ۔ تے شام دا بڑا پیارا منظر سی۔ ٹھیک ہو گیا، اوکے ہو گیا، بیسٹ ہو گیا، بیسٹ آف لک۔ السلام علیکم، میں مدثر کنجرا، تسیں ویکھ رہے یوٹیوب چینل پنجابی منڈا تے اج دا نواں ولاگ سٹارٹ کردے آں۔ تے سویر سویر ٹائم سی، اٹھ کے نماز پڑھی، نماز پڑھ کے پٹھے پٹھے پائے، پٹھے پا کے تے اجے ناشتہ کوئی نہیں کیتا تے میں کہیا پہلے ولاگ سٹارٹ کر لئیے۔ تے سویر سویر the time سی، سورج نکلیا سی تے ٹائم ہو گیا سی تقریباً 6:30 ہو گئے سن۔ تے میں کہیا صبح دا ولاگ سٹارٹ کر لئیے۔ تے کل جیہڑی نا ساڈی ساری مونجی کمپلیٹ ہو گئی اے تے پنیری جیہڑی نا تھوڑی ودھ گئی سی، تے ایس کر کے اوہناں نے نا سنگنی رکھ کے تھوڑی تھوڑی لا دتی اے۔ تے چلو کوئی نہیں، ہو جائے گی۔ تے ماشاءاللہ ساڈی ساری جیہڑی مونجی نا کمپلیٹ ہو گئی اے۔ تے میں کہیا اج دا ولاگ سٹارٹ کر لئیے۔ تے بڑا پیارا ویو آ رہیا سی تے اج یار نا میں نا لان چلا اک نکا، کیونکہ اوتھے فیر واہی دا نہیں ہیگا، مونجی نوں پانی لائی دا نا، فیر اوہ نکا روز نہیں واہی دا ہیگا۔ تے میں اوتھوں پٹ کے لے کے آیا، میں کہیا نکا لے کے جانے، جا کے لانے آں۔ تے میں ہن نکا لے کے چلاں تے اوتھے مونجی چ جا کے لانا۔ میں سارے دن the routine تہاڈے نال شیئر کرنی۔ ایتھوں لینے آں جی ریڑھی، کیونکہ ریڑھی توں بغیر جیہڑا نا جانا نہیں۔ ریڑھی لے کے نا ایتھے رکھ کے لے جانے ریڑھی تے ایتھوں پھڑ لینے کہی نکا لان واسطے۔ ایہہ ہو گئی ریڑھی تے کہی۔ ہاں جی، نکا اوکے ہو گیا جی، نکا لگ گیا تے اوہ ریڑھی کھلوتی۔ ایہہ مونجی نوں لایا جی، ایہہ ویکھو، ایہہ ویکھو۔ سویرے سویرے ٹیوب ویل چلا کے تے پانی لایا ہویا سی جی تھلے مونجی نوں۔ تے مینوں نا زکام جیہا ہویا سی تے کل دا ساڈا جیہڑا نا طریقہ بہت بیسٹ رہ گیا، اوکے ہو گیا سب کچھ، کم VIP بن گیا۔ تے پانی لایا ہویا جی مونجی۔ چلو جی، مونجی نوں پانی لایا ہویا جی، اکو نکے ساری نوں پین ڈیا۔ ایتھوں پانی پین ڈیا تے ساری جیہڑی نا کمپلیٹ اکو نکے بھرے گی۔ ماشاءاللہ بڑی VIP مونجی لگ گئی اے۔ ایہہ ٹوٹا بھراں گے، فیر اس توں بعد نا ایتھوں اتوں دی پانی لجا کے نا تھلے کر کے تے فیر جیہڑے اوہ پراں پرلی سائیڈ تے مونجی آ، اوہ ایہناں نوں کمپلیٹ کراں گے۔ تے فی الحال ایہہ جیہڑی بھرن ڈئی اے، اوہ اوتھوں نکا کیتا ہویا تے پرلے کیارے نوں وی بھر جائے گا تے ایہہ وی بھر جائے گا۔ ماشاءاللہ ایہہ نا ہور ادھے گھنٹے نوں ایہہ ساری کمپلیٹ ہو جانی۔ تے فیر میں پانی بنھ کے تے فیر میں اودھر لا داں گا۔ مبشر وی نہیں آیا، رحمان وی نہیں آیا تے میں اج اکلے پانی لانا۔ تے فی الحال ایہنوں لگن ڈیا مونجی نوں تے 2 کو منٹ اتھے ریسٹ کرنے بہہ کے تے فیر ساری کمپلیٹ بھر جانی تے فیر ادھر پانی بنھ کے تے فیر اودھر لا دیاں گے۔ تے تسی ساڈے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا۔ تے اج سارے دن the routine, ایہہ ساڈا کماد اے جی، کتے کتے ہے تے کتے کتے نہیں، گھاہ گھوہ ہو گیا تے کوئی نہیں، سارا نا ایہنوں کمپلیٹ واہ کے نا تے فیر ایتھے نا ایتھے مونجی لا دیواں گے تے ایہہ جیہڑی خالی اے پکی بنا دیواں گے تے فیر VIP نظام بن جائے گا۔ تے ڈنگراں نے ماشاءاللہ پٹھے پا دتے سن تے ہن اوہناں نے کھا کے کھلو گئے نیں تے تھوڑی دیر بعد اوہناں نے نا بنھدے آں۔ تے بڑا ای پیارا منظر ہوندا ہریائی ہریائی چ تے سانوں تے بڑا VIP لگدا پنڈاں والیاں نوں۔ تے تسی کمنٹاں چ دسیا کرو تہانوں ویڈیو چنگی لگدی کہ نہیں چنگی لگدی۔ فی الحال جیہڑا اسیں نظام بنایا سی نا، اوہ نظام بیسٹ ہو گیا، صحیح چلن ڈیا۔ تے فی الحال تے صحیح اے۔ تے ایہہ منجی اے چارپائی، ایتھے بہہ کے تھوڑی ریسٹ کرنے آں۔ سولر چلن ڈیا سی تے پانی آن ڈیا سی۔ ہن نا جیہڑی ماشاءاللہ نا کھالی جیہڑی نا سدھی ہو گئی اے ویکھ، تے سدھا پانی جاندا۔ اگے ادھروں دی ہو کے نا ونگی ہو کے تے اوہ اتھوں پانی ڈگدا سی، اوتھوں کم جیہڑا نا خراب ہو گیا تے اس کر کے اسیں ایتھوں بنا کے نا تے VIP نظام کر دتا۔ ڈنگراں نے پٹھے کھا لئے نیں تے ہن کھلو گئے نیں تے ہن اوہناں نوں پانی پلا پلا کے تے چھاویں بنھدے آں۔ چلو جی، ہن آپاں چلے آں باہر تے ایہہ آ گیا سرہانا تے ایہہ آ گئیاں جی کتاباں تے ایہہ آ گئیاں جی پنسلاں تے ایہہ آ گئی جی میری ہینڈ فری۔ تے آپاں چلے جی باہر۔ چلو جی، آپاں چلے ہن باہر تے کیونکہ باہر پانی لایا تے اس کر کے میں کہیا اپنا بوری بسترا چکیے تے اسائنمنٹ دا سارا کچھ چکیے سسٹم تے باہر چلیے تے میں پانی لایا تے اس کر کے چارپائی لے گیا تے ہن میں آپ جان ڈیا تے میں کہیا سارا سامان لے جائیے، نالے ولاگ سٹارٹ کر لئیے تے مونجی جیہڑی نا ساری کمپلیٹ بھرنی اے تے اس کر کے میں کہیا اپنا سامان سارا چک کے تے باہر لے چلیے۔ میں ہن جان پیا اپنی جگہ تے ٹکانے تے، جا کے تے چھاویں بہنا تے نالے اوتھے جا کے بہہ کے اسائنمنٹ لکھنا تے نالے جیہڑا پانی لینا تے نالے ولاگ جیہڑا نا نال نال سٹارٹ کرنا۔ تے ساڈے سارے ولاگ نال جڑے رہنا تے اینڈ تک ویکھنا۔ چلو جی، اسیں ہن چلے آں دوائی لین قائد آباد شہر تے اپنی جیہڑی نا موٹر سائیکل نوں کڈھ لیا باہر تے ایہنوں اوکے شوکے کر لیا، ٹاکے شاکے مار کے۔ ایہنوں دھوتی نہیں تے فی الحال تے ایہنوں اونج ای اوکے شوکے کیتا تے مونجیاں چ سوانک ہو چلا سی تے اسیں کہیا دوائی لیا کے پائیے تے اس کر کے اسیں چلے آں قائد آباد دوائی لین تے نکلن لگے قائد آباد اسیں ہن۔ اسیں قائد آباد پہنچ گئے آں تے قائد آباد اسیں انٹر ہو گئے آں تے ورکشاپ چ پہنچ گئے آں تے اوتھے نا ابو ہوراں دے دوست سی اک ورکشاپ چ تے اوہناں دے نا والد دی ڈیتھ ہو گئی سی تے اسیں کہیا چلو اوہدی فاتحہ کہن چلیے تے نالے فاتحہ کہی تے نالے اس ورکشاپ چ آئے آں۔ تے ایہہ مارکیٹ اے جی قائد آباد والی، ایہہ سارے مین بازار اے تے ایہہ دوسری ورکشاپ اے دوسری، جتھے پینٹنگ وغیرہ ہوندی اے۔ ایہہ سارا بازار وڈا تے میں فی الحال ایہہ دو تن واری آیا، اینی زیادہ وار نہیں آیا۔ تے ایہہ دکان اے جی ابو جان دے دوست دی ایہہ والی۔ تے باقی شہر آئے، فیر دوائی لئی، اس توں بعد تے فیر سبزی لئی اساں۔ تے سبزی لے کے تے اسیں کہیا کہ چلو نکلدے آں۔ فیر اسیں لئے جی امب لئے سی، ایہہ غلہ منڈی اے جی قائد آباد دی۔ اس توں بعد شوز لئے ابو جان واسطے تے فیر اسیں کہیا کہ چلو ہن اسیں نکلن دی تیاری کرنے آں۔ تے شوز ابو نوں پسند آ گئے سن تے اک اسیں والدہ دی جتی لے لئی سی تے اک اوہ لئی۔ تے فیر اس توں بعد ہاں جی، ویلکم ہو گیا تے اسیں آ گئے آں قائد آباد توں دوائی لے کے۔ تے دوائی لے کے آئے، سیٹاکلور تے سانوں کوئی نہیں لبھی تے سانوں دوائی ہور اک اوہناں نے دتی اے، کہندے ایہہ پاوو تے ایہدا رزلٹ چیک کرو۔ تے مونجھ چ ماشاءاللہ پانی ہو گیا، 4-4 انچ پانی ہو گیا تے ڈکی گئی فل، جس چ دوائی پانی۔ سوانگ جیہڑا نا سارا ایہدے چ ای اے بہتا۔ تے اسیں کہیا چلو ایہہ چ دوائی پانے آں نا۔ تے ہن دوائی لے آندی اے تے پانی تقریباً وٹا دے برابر ای ہو گیا تے اسیں کہیا چلو ایہنوں دوائی پانے آں۔ تے سوانگ جیہڑا نا ایہہ چ تھوڑا تھوڑا ہویا پیا تے اسیں کہیا چلو ایہنوں دوائی پا کے نا تے فیر ایہدا حل کوئی کڈھنے آں۔ چلو جی، آہ دوائی پان لگے آں۔ چلو جی، اسیں کلے نوں دوائی پان لگے آں ہن۔ ایہہ آلی، ایہہ دوائی اے تے آہ اسیں کلے نوں پان لگے آں، فی کلے نوں اک بوتل۔ تے میں پان لگا تے علی میری ویڈیو بنائے گا۔ ایدھر دفع ہو، لے کے آ بوتل۔ او ایدھر لے کے، پانی نے نہیں بھرنا، چھیتی لے کے آ۔ تے ایتھے پان لگے دوائی ایس کلے نوں۔ تے ایہہ دوائی وچ پاؤڈر نکلے گا تے ایہنوں گھول کے فیر وڈی بوتل چ پاواں گے تے فیر ایہنوں کھلارنی آ۔ تے کلا ماشاءاللہ بھر گیا، 4-4، 5-5 انچ پانی کھلو گیا ایہدے چ۔ تے ہن ایہہ چ دوائی پانی شروع کرنی آ۔ تے شام ہو چلی سی، سورج ڈب چلا سی۔ تے میں آکھیا دوائی نوں پا لئیے، فیر ایس کلے نوں بھر کے نا ایہناں نوں، فیر ایہہ چ دوائی پاواں گے، ایہہ چ پانی تھوڑا تھوڑا ہو جائے۔ لے کے آ دوا دا، چھیتی چھیتی کر، ٹائم ہو گیا۔ منٹ مار منٹ۔ ایدھر پھڑ۔ چلو پہنچے ڈونگلی دوا دوا کر کے۔ اک تاں مینوں زکام ہویا، اوہ وی صبح دا۔ توں جا کے پٹھے وڈھا، اسیں دوائی کھلار کے آنے۔ جا پٹھے وڈھا۔ ہاں، چل۔ وال تے توں سر تے۔ میں تیری دوائی کھلار کے آنا۔ دوویں بوتلاں چک لیا، آہ وی پھڑ لیا۔ ایدھر آ۔ چلو جی، مونج جیہڑی نا دوائی جیہڑی کھلار دتی اے ساری نوں۔ تے تہانوں اج دی ویڈیو کیویں لگی؟ جے ویڈیو چنگی لگی، ساڈے چینل نوں سبسکرائب کر دیو، لائک کر دیو تے بیل آئیکن کر دیو۔ دل کردا لائک کرو، دل کردا نہ کرو، دل کردا سبسکرائب کرو، دل کردا نہ کرو۔ کی کہندے نال ہی؟ ہاں جی، کہندا ہوندا نا، دل کردا ساڈے چینل نوں سبسکرائب کر دیو، نہیں دل کردا نہ کرو، ساڈی کوئی انکاری نہیں ہیگی۔ دس سبسکرائب کر دیو گے تے دعا لبھے گی، نہ سبسکرائب کرو گے تے نہ دعا لبھے گی۔ ہیں علی؟ بس ایہی اے۔ تے مونج نی ساری کھاد کمپلیٹ ہو گئی سی تے اج دوائی اسیں لے گئے صرف نا جیہڑی کلے نوں، صرف نا کلے نوں صرف اسیں دوائی پائی ہجے کلے نوں۔ تے ہجے کلے نوں دوائی پائی اے، ساڈے سارے ماشاءاللہ رہندے نیں سارے کلے کمپلیٹ جیہڑے نا ساڈے سارے دوائی پان والے رہندے۔ تے اس کے سارے دوائی پاواں گے کل نوں یا پرسوں نوں۔ ٹریکٹر جیہڑا ماشاءاللہ نا بور تے لگ چلا تے جاں ٹیوب ویل چلدا تے ساڈے سارے جیہڑے کلے آ نا مونجی دے بک ہو جان گے، بھر جان گے مونجی نال۔ تے الحمدللہ جیہڑی نا دوائی پا دیاں گے۔ ہن جیہڑی دوائی اسیں پا دتی، میں تے علی پا کے دوائی کلے نوں۔ تے پہلی دفعہ زندگی چ کھلاری دوائی، ویکھو کی حال ہوندا۔ تے جے لگدا تے اثر کرے گی، ہیں علی؟ پہلی دفعہ دوائی پائی اے نا، کوئی پتہ نہیں ہیگا اجے۔ تے ٹریکٹر جیہڑا نا ٹیوب ویل چلا دین لگے ابو ہونی، تے شام دا بڑا پیارا ویو آ رہیا سی۔ تے پنیری جیہڑی نا ساڈی ساری مل وک گئی اے۔ تے ایہہ ہن پٹن آن گے۔ تے اسیں کہیا چلو اسیں دوائی دوئی پا دئیے۔ ایہہ نا کل نوں اپنے دوست نوں دتی اے اک نوں، جیہنے مینوں موبائل لیا کے دتا۔ تے باقی جیہڑی اے نا اک دو بندہ ہور اے، اوہنوں دتی۔ تے ایہہ جیہڑی وگی اے نا، ایہہ کیاری اسیں آپ لانی اے، کیونکہ اسیں نا 2 کلے، اسیں 1.5 کلہ باہر کہیا، اسیں اوہ اسیں لاواں گے۔ تے شام the time ہو چلا سی تے ایتھے ولاگ دا کردے اینڈ۔ تے اج دوائی صرف کھلاری اے تے قائد آباد گئے، دوائی دوئی لے کے آئے، بس اینا کو ولاگ بنایا سی۔ تے صبح دا ولاگ کوئی چج دا نہیں بنایا، تے جیہڑا چج دا بنایا ہن بنایا۔ تے میں تے علی، علی نے میرے نال چنگا ولاگ بنایا، علی میری ویڈیو بناندا رہیا تے میں آرام سکون نال دوائی کھلاردا رہیا۔ کیوں علی؟ ولاگ دا اینڈ کر۔ السلام علیکم، جاں تے جاندے اسیں اج دا ولاگ شروع کرن لگے آں۔ شروع کر لیا، ختم ہی کرن لگے آں۔ شروع کر لیا، ختم کرن لگے، ہن تے ختم کرن لگے۔ اج دا ولاگ ختم کرن لگے آں۔ جیویں تسیں جاندے آ، پہلاں مدثر نے پاپا کہندا سی قائد آباد جانا، قائد آباد دوائی لے کے آنی۔ دوائی لے کے فیر سانکھ نوں کھلاری اے، فیر دوائی لے کے آئے، فیر ایہناں نے پاپا کہندا چلو فیر بور تے ٹریکٹر لانے آں۔ فیر پٹرول بند ہو گیا سی۔ فیر بور تے ٹریکٹر لا کے تے ہن مدثر کہندا چل دوائی کھلارن جانے آں۔ اسیں دوائی کھلارن گئے تے میں ویڈیو بنائی، فیر ایہہ دوائی کھلاردا رہیا، پورے کلے نوں دوائی کھلاری۔ ایہہ دوائی کھلاری تے آہ ویکھو، آہ دوائی کھلار کے ہن اسیں گھر آ گئے آں تے ہن چینل شام پے گئی آ، اسیں پٹھے وڈھنے آ نا۔ کتر کے، کتر کے ڈنگراں دے نہیں پانے، کتر کے تے صبح ہی پاواں گے، ایہہ پٹھے وڈھ کے لیانے آ، کتر کے صبح پانے۔ پانی پونی ڈا کے اندر۔ ہاں، ہن ٹیوب ویل چلا دتا تے ساری رات ساڈی لنگھ جانی اے ٹیوب ویل تے ہی۔ تے مونجیاں جیہڑیاں ساریاں ساڈیاں سکیاں پئیاں سی، اسیں کہیا چلو ایہناں نوں بھر لئیے۔ تے فی الحال دوائی رکھ کے تے پٹھے دا نبیرا کریے، پٹھے وڈھنے آں تے ولاگ دا اینڈ کرنے آں۔ اوکے، اللہ حافظ۔ تے اللہ حافظ۔ اوکے، اللہ حافظ۔ تیری ویڈیو بڑی چنگی آندی اج، ہیں؟ تسیں ساڈے چینل جڑے رہن تے ساڈے کرنا تے ہن میں سٹینڈ اج توں لے آندا، سٹینڈ تے بڑی چنگی ویڈیو بندی اے۔ اج توں میں سٹینڈ تے بناواں گا ویڈیو۔ اوہ نہ موبائل صحیح پھڑیا جاندا، نہ ہور نہ دل کردا ویڈیو بنان توں اج۔ تے سٹینڈ نا اوکا کنا صحیح بندا نے سٹینڈ the video. Stand تے اج بناواں گے ویڈیو کل توں۔ تے چنگے چنگے ولاگ آن گے۔ تے ضرور ساڈے چینل نوں سبسکرائب کرنا۔ دل کردا سبسکرائب کرو، دل کردا نہ کرو، انج ہی اے نا؟ کہہ دے اک واری۔ دل کردا سبسکرائب کرو، دل کردا نہ کرو، اسیں کیہڑا تہاڈے ترلے کرنے۔ تے ولاگ زیادہ لما ہو گیا تے فی الحال ولاگ دا اینڈ کرنے آں تے اوکے، اللہ حافظ۔ تے تہانوں ویڈیو چنگی لگدی، تسیں ویکھیا کرو، تے نہ جے نہیں ویکھنی تے فیر فیر کچھ نہ کریا کر۔ میرا ویڈیو ویکھو، لائک کرو، فیر سبسکرائب کرو، بیل آئیکن دا بٹن دباؤ، فیر ہور ویڈیو آن گیاں، فیر ہور ویڈیو ویکھیو۔ فیر ہور چنگی چنگی ویڈیو بناواں گے تے چنگی چنگی ویکھیو، کیوں علی؟ ہاں۔ ہاں، فی الحال اینیاں کو ہی اے۔ جنے جوگے آں، اینی کو ویڈیو بنا لینے آں نا، ہلے جنے جوگے آں، اینی کو ویڈیو بنا لینے آں۔ فیر جنے جوگے ہوواں گے، اونی ویڈیو بنا لاں گے۔ ٹھیک نہیں؟ جے تہانوں ویڈیو نہیں صحیح لگدی، سانوں کمنٹ چ دسو تے اسیں فیر ہور طرح ویڈیو بنانے۔ ہور تے کیہڑا دی طریقے باندر بن کے بناواں گے، ہیں؟ دسدا نہیں۔ یا تے باندر بن کے بناواں گے تے فیر دس۔ ہور تیرا کی؟ ہور پٹھے پنگے لینے، پٹھے پٹھے۔ چلو، کردے ولاگ دا اینڈ۔ تے شام دا بڑا پیارا منظر سی۔ ٹھیک ہو گیا، اوکے ہو گیا، بیسٹ ہو گیا، بیسٹ آف لک۔